اکھیں رتیاں شوق توں رتیاں نہیں، لہو دا ہر نشان ای ہور اے۔ مہربانی۔ اکھیں رتیاں شوق توں رتیاں نہیں، لہو دا ہر نشان ای ہور اے۔ جیہڑی جگ سمجھیندا اے او تاں نہیں، دراصل کہانی ہور اے۔ ایہہ کہیں دا فرض نبھیندا وطنا، رت انجم پرانی ہور اے۔ میرا شوہ دا آسرا ہور بشارے، مکران دا ہانی۔ ڈھل انجم جوانی ڈھوڈھ اچ گئی، ٹھڈے رخ ترتیب اچ آئے نہیں۔ اج جنہاں نال حیاتی ودھنی آ، اوہے مکھ ترتیب اچ آئے نہیں۔ تے منکھیون لیکھ اچ رب لکھیا، گئے سکھ ترتیب اچ آئے نہیں۔ وݨ گانجیاں نال نبھاوݨی پئی، جھلے دکھ ترتیب اچ آئے نہیں۔ جٹیانہ صاحب، رگ بھر کے۔ صوبہ خان سفری بھائی، کہ رگ بھر کے میریاں ہنجواں دا، ونج سینہ ٹھار کسے دا۔ رگ بھر کے میریاں ہنجواں دا، ونج سینہ ٹھار کسے دا۔ متاں بعد اچ ملنا پئے جاوی، میرا چن دربار کسے دا۔ میرے دم دی انجم ویل ہکا، بن تاں حقدار کسے دا۔ بن جرموں نہیں برباد کریندا، انج نت گھر بار کسے دا۔ میں مثبت شعر دا قافیہ ہاں، مینوں انجم ردیف نہ لکھیں۔ توجہ دوستاں دی۔ میں مثبت شعر دا قافیہ ہاں، مینوں انجم ردیف نہ لکھیں۔ لکھ وار مخالف لکھ مینوں، میری سوچ حریف نہ لکھیں۔ میرے پچھلے پہر نوں لکھدا رہو، کردار ضعیف نہ لکھیں۔ جیہڑی ہڈیاں نال سما گئی اے، چھڑی او تکلیف نہ لکھیں۔ نہیں، ہن آخر تے صرف اک غزل دے دو۔ عید مکان لکھ۔ بھائی ناطق دے حکم تے اک دوہڑا کہ رسا گل تنہائی دے ول چھڈیا اے، جداں رہ نہیں مان تران اے۔ رسا گل تنہائی دے ول چھڈیا اے، جداں رہ نہیں مان تران اے۔ مک گئی اے آس سنگ رلکن دی تے نہیں دیندے ساتھ پران اے۔ تے چڑھ گئی اے دھوڑ غریبیاں دی،